آپ لڑتے ہوئے یعنی کہ جیتم یعنی کہ جنہیں پیاس تھوڑی محسوس صحیح ہے آپ نے اپنے بابے کو پانی دا حکم فرمایا لیکن انہوں نے دے رہے یزیدی سارے پانی پیندے رہ گئے لیکن علی اکبر باپ کو پانی کہیں نہیں کہا ایک فقیر نے یعنی کہ طریق رسے دی انہوں نے ڈٹھے انہوں نے جمانے دا حسین و جمیلے نقاب کی تائم لائٹ بالی حسن دی نقاب دے باہر نکل کے آنے پڑا وہ ترس ہے انہوں نے یار جوان دے لائٹ پانی کوئی میں دا وہ دریا فرات اس پیالہ پانی دا پھار کے جنہیں آئے نا تے ابو قدرت رب دی جو علی اکبر پاک پہلے شہید تھی گئے حضرت امام حسین علیہ السلام بیٹے فقیرہ کیہاں پیالہ پانی دا بھری وقت یار انہیں کہ یار جوان کو لڑکا ڈٹھے میاں نکے جے رہتے
جان دا میں نہیں یعنی کہ جڑا ہنڈے تھا تو میں کو جوان نظر نہیں آتا پیا یعنی کہ جڑا میں پانی دا پیارا پیش کرنی ہے سبحان اللہ ہوں کہ یارو کوئی نشانی داس میں جوان کوئی نشانی جیسے جو توجہ کرے تو شاید میں منظر پیش کیتے ہن کیا فقیر نشانی دسے دا پیدا امام حسین کی نشانی تے پنے کہ جڑا او دے مسئلہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوال میرے پیر دا سوال دنیا دے ہر مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر علی دی شان سلیم سبحان اللہ میرے پیر علی دی شان سلیم تے کیا طاقت بیان زبان خود رحمان کرے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی آخری اشارے من کن تو مولا سونے عربی نہاد سایا من کن تو مولا سونے عربی